آج بھی چپ کر کے بیٹھا آیا ہے کدوں بولنا جب میرے مولا حسین کا نام آیا ادو بولو تیرے تے حسین بھی راضی ہوئے اور انت بھی لال حسین بھی راضی ہوئے جنہ تے ابو بکر صدیق تے عمر دی نظر ہوئے دیئے جنہ تے لجپال نبی دی نظر ہوئے دیئے شکر ادا کر یار علی دے اترادا بڑھ جاتا بیدار علی دے بچیاں رب دے قرآن گوائیاں دتیاں نے رب دے قرآن گوائیاں دتیاں نے ایسا کردار علی دے بچیاں دا بن جاتا بیدار علی دے بچیاں دا قبلہ حافظ تنویر عباس صاحب کبھی تیرا کیتا میں تینوں قرآن چ لکھنا وا کئیاں مومناں دا ایمان ہے یہ قرآن اصل کوئی نہیں میں دسنا اللہ دا قرآن حق ہے مینوں کھلن والا خود رب العالمین ہے جس تے نازل آئی ہے رحمت للعالمین ہے جڑا لے کے آیا ہے نوری فرشتہ دا سردار جبریل ہے میں تینوں حسین سمجھاونا ہے اللہ پیا فرماندا انا نحن نزلنا الذکر وانا له لحافظون اللہ پیا فرماندا بے شک ہم نے اس کو نازل کیا ہے ہم ہی اس کی حفاظت کرنے والے ہیں جڑے چوڑا آکھیا قرآن اصل نہیں ہے اندے جو 10 12 بکریاں کھا گئیاں یا اللہ دا واسطہ اللہ کو بکریاں نہ ڈکی دیاں اپنے رب دے یار دی کتاب نو لاج لوا لئی اور سنیاں مبارک کو بھی پیر سیال لجپال نے ڈیرے تے اج بھی 5-4 سال نبی قرآن پہ پڑھدا ہے اللہ دی قسم ہے 6 مہینے اج کوئی حافظ پہ پڑھدا ہے کوئی سال اج حافظ پہ پڑھدا ہے دستا پیا اے قرآن نورانی شیشہ تے حق دا راہ دکھاوے جیڑا پڑھ کے اس تے عمل کماوے او ستا جنت جا سبحان اللہ جیڑا پڑھ کے اس تے عمل کماوے او ستا جنت جاوے آؤ میرے بچے اسی روڑے نو پھیل گیا چھجڑوں پھیل گیا اسی زبانی کلامی ذاکرہ تے مولویاں نو سن کے اپنا پٹھا بہا لیا اسی نہ قرآن دھیان دیتے نہ رب دی کتاب دھیان دیتے اللہ کرے میرے ویروں گلاں دیا سمجھایا جان آئے اللہ دا قرآن ہے چودھری میں تیرے ڈیرے تے آ کے رب دا قرآن ہاتھ چ لئی بیٹھا قرآن تیرے پنڈ چوایا ہے میں اپنے نال چھپوا کے نہیں لے آیا اور سجنا دوئے پاسوں دیکھا اجاڑ دیاں چھڑ دے جڑا نبی دی دھیاں دا انکار کر دے اوندا قرآن نال کوئی ایمان نہیں ہو جڑا نبی دی دھیاں نو نو مندا دا قرآن تے ایمان کوئی نو جڑا نبی دی یاراں بیویاں نو نو مندا دا قرآن نال کوئی تعلق نو جڑا نبی دے دوواں پتراں دا حیا نو کردا دا قرآن نال کوئی تعلق نو جڑا حضور دی دھی زہرا دے دادا دا حیا نہیں کردا قرآن نال دا کوئی تعلق نہیں ہو سنیا تیرے تے رب دا راضی ہے تینوں رب در والیاں دا بھی غلام بنایا ہے گھر والیاں دا بھی غلام بنایا ہے اے میرے نبی دی مرضی ہے چوری صاحب ہاتھ چلو اے میرے نبی دی مرضی ہے کبھی غیر خم تے میرا نبی علی دا ہاتھ پھاڑ کے اعلان کرے ور کو مولا بہاد علی مولا جندا میں مولا دا علی مولا کبھی حضرت عثمان غنی دے ہاتھ نو اپنا ہاتھ قرار دے فرمایا محمد دا ہاتھ دوجا عثمان غنی دا ہاتھ کبھی مدینے دی گلیاں وچ میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم ابو بکر تے عمر دا ہاتھ پھاڑ کے اعلان کرن ہاتھ اذان ہوگا سو یوم القیامہ جویں اج جوڑی نال آئی ابو بکر تے عمر دے قیامت دے دیہاڑے وی ایویں نال آوے گی او نبی وقت نہیں پیا کردا کم تاجو فتو کارو چتو انہاں نو وقف کر دیویں کم جھوٹ پیا بول گئی خدا وی سچا ہے